سلام یا حسین علیہ السلام دعا برائے تنزیل نور امامت اللہم صلی علی محمد وآل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائیہ فی حاضر الساعت وفی کل ساعہ من ساعت اللیل والنہار ولیم وحافظہ قائدم مناصرم ودلیلم وعینن نہتا تسکرہو ارزقاتوم وتمتعہو فیہا طویلا یا کاشف الکربیام واجہ الحسین علیہ السلام اکشف کربی وقروب المومنین بحق اخیق الحسین یا ابا الفاضل العباس علیہ السلام نزیلو کا حیثو متجاہت رکابی وزیفو کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان علیہ السلام ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم والعن اعداہم من الجن والانس من الاولین والآخرین ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم اول تو آخر با جماعت اور پرخلوص صلوات تلاوت ماشاءاللہ جل فرجہم وساحل عالی مرتبہ عزت معاب واجب القادر سادات غیر سادات شیعہ سنی ازادران محسن انسانیت ملک عراق دا ایک پرز روحانیت یعنی مجلس پر سونا سے پڑھ سکی وہ آج پڑھ لوی بہت ہی مناسب وقت ہے ڈھیر ساری نوکری جو شہنشاہ حضرت امام حسین علیہ السلام دے دو عزت معاب بزرگ مدا خان جناب ملک امیر حسین جعفری صاحب اور جناب چودھری عطا حسین مہاجر صاحب ممبر دی پاک بارگاہ تشریف فرمان انہاں دی موجودگی ملک عراق ایک ایسا مقام ہے جس تو ہر حلالی صداون والا واقف بھی ہے جدہ نام سن کے خوش بھی ہے مقام دا نام ہے نجف لاحقہ ہے اشرف سب سے بلند شرف والا بڑی مہربانی جب حضرت نوح علیہ السلام دی کشتی طوفان وچ روانہ ہوئی ہر کلمہ پڑھن والا جان دے جو نوح دا بیٹا دوڑ کے ایک پہاڑ تے چڑھیا ہاں ٹھیک کہہ رہے ہیں بیٹھا آگے بیٹھے ہو تو پھر میں نے دیکھو وہ جدہ حجت دا انکار کر کے بابا جی جڑا حضرت نوح علیہ السلام بیٹے نو آکھے نہ کشتی تے بیٹھ جا بحیثیت باپ نہیں آکھیا بہت شکریہ اے حکمائی بحیثیت حجت خدا نبی ہومن دے ناتے فرمائے اس آکھے نہیں میں پہاڑ تے چڑھ جا ساں پانی کیڑا پہاڑ تے آمنے نوح دا بیٹا دوڑ کے پہاڑ تے چڑھیا پوری توجہ رکھا اس پہاڑ تے حضرت آدم دی قبر آئی نجف دیکھ تعارف بھی ہے اللہ تو انہوں زیارت کراوے میرے نجف و کربلا دے سنگتی مجلس پاک بیعت تشریف فرمائن ایک روزے روزے دے تلے ترائے مزارن سجے آدم میں کھبے نوے عدد چکبر دا دادا سردار بان کے سوٹا دیا میں بسم اللہ کرا یا علی بے شک علی مولا آدم دی مزار بیٹا پہلے اچھی جاتے ہائی اس سے پہاڑ تے چڑھے نوح دا بیٹا جدوں اتنی بلندی تے پہنچے نا جو غلط فہمی ہوئی اتنا اچھا پانی نہیں جا سکتا تے اللہ جبرائیل نو آکھیا پر مار اس پہاڑ دے دو حصے کر جیڑے تے نوح دا پتر کھلے
انہوں ختم کر دے. بڑی مہربانی. جیڑے پاسے آدم دی قبر ہے وہ بلندی بچا لے. بہت شکریہ. نبی آتے کھلے نہ جہاں بھی ٹائم ہی واپس آ کشتی تے بہ جا تے وہ ہس ہس کے کھلا دیں نا ضرورت ہی کوئی نہیں. پہاڑ تے کیڑا پانی آنے. جبرائیل اپنا پر ٹکرایا, پہاڑ ریزہ ریزہ ہویا. اور ریزہ ریزہ ہویا. نبی دا پتر غرق ہویا. جتھے غرق ہویا اتھے پانی کھلو گیا. جیڑے حصے تے آدم دی قبر آئی پہاڑ دی او بلندی بچ گئی. عبرانی زبان جتھے نواں پانی جمع ہو کے تالاب بن جائے انہوں نئے سدیں دن بلندی نو جف سدیں دن. بڑی مہربانی. آج بھی جاؤ غور کرنا. ایک طرف پانی ہے جتھو پہاڑ ختم ہو جائی, دوسری طرف بلندی ہے نئے جف. کثرت استعمال تو ہو گیا نجف. بہت شکریہ. اس نجف دے مضافات جدا ذکر جناب سکلین گلو صاحب کر رہے ہیں. 37 میل تے مشتمل 1000 محلے والا ایک شہر ہے جدا نام ہے کوفہ. اور ایک کوفہ دی زمین ایک حجت دی زر خرید ہے. شکریہ. میں دوبارہ آکھ لوں. عراق دیاں 2 زمینہ دے 2 ولی خریدار ہیں. ایک کربلا ایک کوفہ. کربلا دے خریدار محسن انسانیت حضرت امام حسین علیہ السلام. حضرت پیر حیدر گیلانی سرکار ڈھیری پیران لے انہوں نے ایک شعر تے اے حصہ پورا ہو جائے. انہوں نے لکھا وہ فصل نور اگانے چلا تھا صحرا میں. فصل نور. بہت شکریہ جی. وہ بڑی مہربانی. وہ فصل نور اگانے چلا تھا صحرا میں وگرنہ ریت میں خورشید کون رولتا ہے. اللہ اکبر. العظمت للہ. ایک درود عزت حسین تے باواز بلند تلاوت. بڑی مہربانی. میں نے ایک جی وگرنہ ریت میں خورشید کون رولتا ہے. وہ فصل نور اگانے چلا تھا صحرا میں. چاچا جی میں نے ویکھیا جی تسی تے اپنے انہوں تو انتے آگ سکتا ہے. میں اعلان کر دینا میرے بعد جناب ملک امیر حسین جعفری صاحب, انہوں دے بنا بعد جناب چودھری عطا حسین مہاجر صاحب جیڑا پچھوں آسی وہ انہوں دے بعد پڑ سی. ہن من حیرت نال بھی ویکھو تو تہاڈا حق بندا ہے بھی کم آئی اسد شاہ دا ناظم ممبر دا اعلان ہو کردا تے میں کیوں کھڑا دسدا میرے بعد ملک صاحب پڑھسن. اے مذہب جعفریہ دی تہذیب ہے. جان والے نو دسنا پوندا ہے میرے بعد کنے آنا ہے. بڑی مہربانی. تو ہن تو بڑی مہربانی. ہن ذرا کوشش کرسو اس پاسے کنا تل جڑا سننا سی انہوں کروڑ بسم اللہ. وہ تساں اپنی بات تے غور کرو. میں تواڈے حوالے تحفہ کرنے لگا. میں پھر آکھ رہے ہیں جی زمین کربلا دے خریدار حضرت امام حسین لے. اچھا بنی اسد لوگ آنکھیں مولا اسی قیمت نہیں لیندے. انہیں نواز عیف آکھیا قیمت بغیر رکھو. فرمایا نہیں کسے دی ملکیت اجرانا حجت دی توہین ہے. بڑی مہربانی. اسی طرح جب حضرت ابراہیم علیہ السلام اس نجف دے پہاڑ کو لوں ایک کثرت نجف کثرت استعمال تو ہو گیا نجف. اس پہاڑ کو لوں گزرے نا اس زمین زلزلے بڑے آندے ہیں. ایک کوفہ دی زمین قرار نہیں پکڑ دی. ہر وقت تھر تھر آندی آئی. جب حضرت ابراہیم آئے زمین پرسکون ہو گئی. بڑی مہربانی. زمین قرار پکڑ گئی. اتھے ران والے لوگاں منت کی تھی اللہ دا نبی تسی مہربانی کرو جدوں دا تواڈا قدم آئے اس زمین زلزلے رک گئے تسی ایتھے ہی قیام کرو. فرمایا ہم پرائے کی جاگیر میں نہیں رہتے. اللہ اکبر. انہاں کہا جی اسی فروخت کر دیں تسی خرید کر لو مگر جاؤ نہیں. حضرت ابراہیم دا اصلی وطن کوفہ تو تھوڑا جی فاصلہ ہے ویچ ہکا دریا ہے دو کوفہ ہے دو بابل ہے. اللہ تو انو وکھا نال وکھاوے. آؤ جی اسے چھا جی قریب کر لی.
جتنا ایڈے وڈے ماشاءاللہ جلسے دی مجلس حصہ بن دے اتنا ہی پڑھنا ہے. یہی میرا موضوع فضائل دا، یہی مصائب دا ہے. اتنا ہی میں مکمل کرن لگا مجلس. حضرت ابراہیم علیہ السلام دوران سفر بکریاں لے کے چل رہے ہیں. جدوں انہاں آکھیا نا جی اگر تسی بغیر قیمت زمین رکھ دے نہیں تو پھر خرید کر لو. وہ کچھ بکریاں دے عوض اللہ دے خلیل نے کوفہ دی زمین خرید فرما دی. اچھا کوفہ دے 3 نجف اشرف دا سب تو بڑا تعارف میں پڑھ گیا. ایک پاسے آدم علیہ السلام، ایک پاسے نوح علیہ السلام، درمیان سردار بن کے غازی دا پاک بابا، علی اکبر دا پاک بابا، حسنین دا بابا، سیدہ دا پاک شوہر، مصطفیٰ دا وزیر، ولی مطلق بے شک علی سردار ستے پہ. اب کوفہ دا تعارف کیا ہے؟ چاہتے دی کئی دفعہ دے مولا دی جنت دے ظاہر ممبر تے مجلس. کوفہ دا تعارف ہے کوفہ دیاں 3 مشہور مساجد. پہلی ہے مسجد اعظم جنوب آدن مسجد کوفہ. یہ تاریخی حیثیت پڑھن لگو تو اشرا چاہیے. مسجد کوفہ دا پہلا تعارف ہے جو روح زمین تے مٹی دی پشت تے پہلا سجدہ اتھا ہی ہویا جتھے ہون مسجد کوفہ ہے. بڑی مہربانی. اچھا میں ہاتھ کھڑا نہ کرائے نہ کرانا چاہنا. جڑے گئے ہو نصیب ہوئے او ذرا ذہن تاریخ دہراؤ، اپنی یاداشت ریفریش کرو. بابا جی جڑے سکدن مالک جلدی بلانا. عزیزان بابا جی سرکار ملک صاحب کی بلا روح زمین دی سب تو قدیم تے پہلی مسجد کوفہ ہے. سچی گل ہے. اور اس دی دلیل ہے اس مسجد وچ آدم دا مصلی. اتھوں اتھے آدم تو پہلے کوئی نہیں آیا. اتھے آدم تو پہلے بڑیاں ہستیاں ہن. زمین تے پہلے آنے والے دا نام ہے آدم علیہ السلام. تے آدم دا مصلی دلیل ہے اس تو پہلے عبادت گاہ کوئی نہیں. ابراہیم علیہ السلام دا مصلی، خضر دا مقام. جب نبی معراج تے جا رہے ہیں مصطفیٰ دی سواری اتھے رکی آئی. اللہ تو انہوں لے جاوے. نبی سواری روکی، محمد مصطفیٰ بھی نماز پڑھی، جبرائیل بھی پڑھی، سردار دا بھی مصلی ہے، نوکر دا بھی مصلی ہے. ہاں بڑی مہربانی. پھر زوار بیٹھن نا انہوں نے مسجد کوفہ دی سیر ہوندی جاوے جتھے اللہ دی کائنات دا حقیقی عادل امام کرسی عادل تے بے کے عدالت کر دیاں. بیت القضاء علی امیر دی عدالت والا مقام اس مسجد وچ. حکم ہے میں معذرت نال معاف کرنا، میں چاہتے دی الحمدللہ رب العالمین 23 مرتبہ شہنشاہ دا سجدہ کر چکا اور آن قریب انشاءاللہ دسمبر بھائی ذریعت عمران دے قافلے نال پھر جا رہا. زندگی چ منگی 2 چیزاں، حسین دی عزاداری، کربلا دی زواری. مالک احسان کر دن بلاندن سجدہ کری دے. میں ظاہرین نو ویکھے جدہ مسجد ال جائیے نا مذاق بناونا، اتنے مسلے اتنی نمازاں ساڑھے تو نہیں پڑھی دیاں تے بس 2 رکعتاں مسجد دیاں پڑھساں تے اگاں میں اکھاں نال ڈٹھے میں کناں نال سنے. اللہ تو انہوں لے جاوے جتنیاں پڑھ سکو پڑھے آئے. حجت دی حدیث ہے جیڑا ایک نافلہ نماز مسجد کوفہ پڑھے انہوں 50,000 دا ثواب ہے. بڑی مہربانی. جیڑا ایک واجب نماز مسجد کوفہ ایک واجب عزیزم پڑھے انہوں 1 لاکھ واجب نماز دا ثواب. اور یاد رکھنا زمین دے انہیں 4 چنوے مقامات جو ایک مسجد کوفہ ہے جتھے مسافر دی نماز کا سر نہیں ہوتی. بڑی مہربانی. گھبرائے تو نہیں بیٹھے. یہ پہلی مسجد کوفہ. دوسری مسجد سہلہ. اتھے بھی انبیاء دے مقامات ہیں. یہ سہلہ نوح دے زمانے دی مومن آئی. ہاں جی جدہ نو کشتی بنا 40 سال لگے ہیں نبی نو کشتی بنے دیا. جانے دے ہو نا بھئی جبرائیل آکے چاہتے دی کھجور دیتا ہے، کھجور کھاؤ. دی گٹھلی سٹو سی جو کھجی جم سی وہ کھجی وڈی ہو سی. اس تو سوکھی پنجابی بھی کوئی نہیں ہوگی. اس دے تختے بنا منن پھر انہاں تختیاں دی کشتی بنا منی ہے. تے آج تو اللہ پابندی لا دیتی ہے. ہون انہاں 40 سالاں
تیری امت بچہ پیدا کوئی نہ سی ہاں جڑے ہون پیدا ہونے 40 سال دے ہوئے مت کوئی آکھے میرا تے شعور ہی نہ آئی ہاں بڑی مہربانی میں کشتی نجات دا اعلان سونی نہ ہی سکتا پھر بڑی مہربانی پھر جدوں وہ کھجور وڈی ہوگی نبی تختے بنا لے پھر جبرائیل علیہ السلام جنتی جو 5 میخاں لے آئے 5 کیل لیا کے 5 نام پکوا کے آکھے ہر نام تے ہک ایک میخ لاؤ تے کشتی تیار اچھا ایڈیاں جیت ہستیاں دی موجودگی ہے میں ایک سطر رکھنا چاہ رہا ہوں اجازت ہے جی چاچا جی تسی حضرت جبرائیل علیہ السلام دے ذرا کماں تے غور کرو جڑا کعبہ تعمیر ہویا کہیں کیتا حضرت ابراہیم علیہ السلام باپ بیٹا ایک باپ مستری بیٹا مزدور اس کعبے دے پتھر کتھوں آیا غار ہراج او جتھے مصطفیٰ بے کی عبادت کر دیا اللہ تو لے جاویں رات کئی خود ساختہ غار ہرا خود ساختہ غار نہیں جدہ کعبہ بناونا ہی تو جبرائیل لے گیا ہی ابراہیم و اسماعیل نو آکھیا نے جی اللہ پیادہ اتھو چاونن پتھر تے اتھے مانی کے لاونن پتھر داس کے جبرائیل ٹور گیا پیو پتر نال چوائے کوئی نہیں میں نویں شیعہ اجتنائی پیا پڑھ دا میں کہ صرف اتنا دسے اس بھئی ایڈی اچھی جا تو پتھر جا کے او تلہ لے جا کے کعبہ بناونے کوئی نکا وڈا پتھر جبرائیل چوایا کوئی نہیں نو کشتی دی ترتیب دسی ایسے کھجی وڈی ہو سی اس دے تختے بناویں ان میکھاں میں نہ تختے بنوائے نہ میکھاں لوائیاں کام دسیا تے ٹور گیا نبی شیخ الانبیاء آئی باویں اللہ دا خلیل آئی جبرائیل صرف کام دسن تے ٹور گئے نبیاں نو صرف کام دسن داری ہے واحد دروازہ محمد دی دیدہ جتھے آکے قرآن پڑھ کے اندر داخل ہو کے کدی جھولا بیٹھا چلائندہ ہے کدی چکی بیٹھا چلائندہ ہے کدی ہسنا ہے بھائی بڑی مہربانی بہت شکریہ بڑی مہربانی 40 سال لگ گئے کشتی بننے سے وہ ایک بڑی اممہ عیسیٰ روز آ کے پوچھ دیا اجے کشتی نہیں بنی جب حالات مخدوش ہو گئے نا عذاب آمن اللہ نبی فرمایا حالات نہیں خراب تو ٹور جا اپنی جھونپڑی ہے پکھی ہے جھگی ہے جدہ سیلاب آیا میں ساتھ لیسا تو باہر نہ آویں اے لفظ یاد رکھنا نبی آکھے تو باہر نہ آویں وہ گھر ٹور گئی دروازہ اس بند کر لیا سیلاب آ گیا نبی دا پتر غرق ہو گیا تے کشتی ٹور پئی تے حضرت نوح دے ایک صحابی آکھیا او تو اڈی نوکرانی تے رہ گئی کیڑی او بڈی جڑی روز پوچھ دی آئی نبی آدن اللہ دی کوئی مسئلہ تو سی 40 دن تک کم از کم روایتیں 40 دن تک کشتی پانی چ رہی او کوہ جودی بصرہ و نجف دے درمیان پہاڑ دے قریب من کشتی لگی کنارے تے نبی لتھے پانی ہٹیا فلڈ مکا تے نو واپس آئے نا حیران رہ گئے اللہ دے نبی جدہ کوفہ تے نظر کی تھی پورا 37 میلان دا شہر غار 2 چیزاں موجود ہیں یا اللہ دا غار یا سالہ دا غار بھئی بڑی مہربانی یا سالہ دا غار اچھا جیڑا اللہ دا گھر آئی نا مسجد کوفہ او دے وچ نبی دا اپنا گھر بھی آئی او ککھاں لی جگی جیڑی روز منندے ہیں کدی انہیری نال ڈاندی آئی کدی بارش نال ڈاندی ادھے نہیں گئے سدھے ادھے گئے جدے سالہ دا گھر جن نبی دروازے دے قریب من کے ڈٹھا تا گھر دی نکر تندور گرم کر کے سالہ روٹیاں پہ لیندی آئی مہربانی نبی دی دستک آئی ایک مخصوص جدی سالہ نو بڑھڑی نو اممہ نو پہچان آئی نبی دیتی ہے دستک میری اوقات نہیں میں ماں دی جھولی توں اس ویلے تائیں مجلس سنن والے دا امتحان لواں میں اپنے آپ نو ازمائنا جو میں کتنا تو انو سمجھا سکدا بیٹا ہاتھ بلند ضرور ہو ویسی چہرے تے مسکراہٹ ضرور آ ویسی اگر میں بات پہنچا لی نبی دیتی دستک او اممہ جی روٹیاں اتھائیں چھوڑیاں سامان علی چھوٹی جی گڈڑی چاہ کے دروازہ کھول کے نبی دا سلام کر کے آدھی طوفان آ گیا تے چلیے آہا آؤ چاہ دی
نبی مزید حیران جے طوفان آ گیا ہے تے اللہ دا نبی چلیے نبی آدن تو باہر نہیں ویکھیا کوفہ نال کی ہویا اشارہ کریے بلڈی سیر اٹھا کے آدھی جی کیوں ویکھاں تو سن جو آکھیا ہی باہر نہ ہوئی ہاں نبی دا حکم ہے میں تے باہر نہیں نبی آدن ہن کھول دروازہ کوفہ پورا غرق ہو گیا او پہاڑا تو پانی گزر گیا تیرے گھر پانی نہیں آیا جو کہ اللہ دا نبی ویکھ لو ایک دیاڑے محسوس ہویا ہی او میں عبادت بھی کرن دیاں تے میں جدہ مسلح چاہیا تے لگا بھی مسلح سج گیا اس دن محسوس ہویا ہی زمین نمی ہے میرے گھر تے ویکھ لو نہ کوئی فلٹ دا نشان ہے نہ کوئی پانی آئے آج بھی موجود ہے حضرت نوح دا مسلح 2 رکعت نماز پڑھی میرا اللہ راز کیا ہے جیڑا بندہ مجلس شروع ہونے والی دعا مجلس مکن والی دعا نماز ختم ہونے والی دعا ذہن رکھی بیٹھا ہے جنہوں پتہ ہے میں ریت کہندیاں وہ سر اٹھاوے تے میں نتیجہ دین لگا 2 رکعت نماز پڑھ کے ہاتھ چاہ کے دن میرا اللہ راز کیا ہے عذاب دے پانی پہاڑاں دی چوٹیاں تو گزر کے اپنے دشمنوں نو غرق کیتا تے اے دے گھر پانی آیا نہیں فوراً جبرائیل آیا نبی نو آدھے اللہ پیا دائی عذاب والا پانی اتھے آ نہیں سکدا جو اے محمد مصطفیٰ دے آخری نائب تے شیعہ دے 12ویں امام دا گھر بننا ہے با جماعت بولنا یا علی علیہ السلام تیسری مسجد کوفہ مسجد حنانہ ختم مجلس اتنا ہی حصہ بن دے نہ اتنا تھوڑا پڑھیے جو بانی مجلس دی حسرت رہ جائے نہ ہی اتنا زیادہ جو میرے بزرگ ناراض ہوئے نوح پڑھنے والی اللہ دا گھر حسین دا نوح خانے رونے والی مسجد یہ مسجد 2 دفعہ روئی ہے اچھا اس مسجد دی تعمیر اپنی شاہیے چلی امیر خود کروائی آئی مسجد حنانہ امیر المومنین خود بنوائی جدہ دیواراں بلند کرن دا موقع آیا نہ نوکر ہن غلام ہن مزدور ہن علی پتھر چاکے دیوار آپ بلند کروا من لگ پہ علی پتھر اٹھائیں نوکرہ پوچھے یا علی اس دی دیوار تے خود پتھر لامن دی وجہ یہ لفظی مجلس مکمل کرن واسطے کافی علی جائے بہادر رو کیا دن میں کسے رلی ہوئی پردے دار دا پردہ ودا بنانا اللہ اکبر تو انہوں کیڑا پتا ہے دی دیواران تے اولے تے کیڑی رلی ہوئی آبان ہے شابار پہلی دفعہ روئی ہے جدہ علی امیر دا جنازہ گزریا میں بسم اللہ کراں جھکی بھی صحیح روئی بھی صحیح بہار تو سوکھی جی کتاب ہے نا بہار الانوار میں اکھاں نال پڑھے اس صرف علی دے جنازے دی وجہ تو نہ جھکی ہے نہ روئی ہے جدہ پتر علی دے جنازہ لے کے اس مسجد دے کولو گزرے نہ تے دھی جنازے دے پیچھے دوڑنا شروع کیتا ہے میں کروڑ دفعہ بسم اللہ کروں برکے دے دامن نال پیر جو الجھے نا تے آلیا جھن پہ پیو دے جنازے پیچھے دی جھنی مسجد رنی بھی صحیح تے جھوک بھی گئی اتنی مجلس کافی زندگی باقی 15 نومبر حاضری ہے شاید بزرگاں دی موجودگی جتنا بھی نہیں پڑھنا چاہیے مگر صرف ممبر نو ہاتھ لانا مجلس کران دا مقصد نہیں یہ پورے ملک چو کم از کم ضلع حفظ آباد ضلع چنیوٹ دی ہر نکر دے آزادار نظر آ رہے ہیں ذاکران دے فوٹو بنانا نہیں ذکر سنن آئے اتنا پڑھیے جو آزادار مطمئنوں کے گھر جاوے میں بالکل باوجی قریب کر لی قبلہ جان دوجی دفعہ مسجد قدر انہی ہے 12 تے 13 محرم دی درمیانی رات میں بسم اللہ کراں 8 ہجری 12 محرم اے بزرگ مدہ خانہ تو تساں تے اساں بھائی جان روز سنے ہیں نا راضی ہو نا ویرون اس تو زیادہ ان پڑھنا نہیں چاہیے دا جو احترام ہے خلل آندہ ہے تے سارے ہاں آئے کر لی 70 مشکل آ گئی اے تا انہاں سارے ہاں تو تساں تے میں سنے ہیں نا جو 12 محرم دے دوپارن جدہ کربلا آئے چھٹریاں
جی ہاں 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 لاشاں پیاں رہیاں تے بہناں ٹر گئیاں میں صدقے ہو جاواں 12 محرم دے اور جیڑا رستہ اللہ تو بار بار کربلا دی زیارت کراوے چاچا امیر حسین جیڑے رستے تو علی دیاں دیاں میں مامل پڑساں جو میں کمیاں امتیاں کربلا تو کوفہ گئن 133 کلومیٹر شط الفرات انہوں سدین دن ترچھا رستہ ہے جیدے تو نجف والے عرب عراق دے لوگ ٹور کے کربلان دے وہ 133 کلومیٹر ہے 45 میل نہیں 133 کلومیٹر دوپارے لے ٹوریاں مغرب دی اذان تو پہلے کوفہ پہنچ گئیاں شاباش آفرین مرحبا جزاک اللہ اے حق ہے جڑا ہونا ادا کیتا نے انہاں دی سال دی حسرت ہوندی ہے اور کوشش کردا ایک ہائے اور بلند ہوئے مجلس تمام ہو گئی شبیر دی اماں بار بار زیارت کربلا نصیب فرما میں شام لے پہنچیاں تے حاکم کوفہ کے 20 سال بعد شہزادی پہ آندی ہے سارے ہیں جو رول ہے اور احترام تماچا تازیانہ سن کے ہر کوئی رول ہے سی آؤ احترام سنیے جڑی شہزادی بن کے رہی آئی وہ 20 سال بعد کوفہ پہ آندی انہوں نے شایان شان استقبال دی تیاری کرنی ہے اجے استقبال دی تیاری مکمل نہیں پھلا نال استقبال کرن والیاں آجا پہنچیاں نہیں میں صدقے ہو جاؤں علی دیاں دیاں نو ایک رات اس مسجد ٹکاؤ مسجد حنانہ دیوار دے اندر بہ گئیاں دیواراں نال رلی ہوئیاں شہزادیاں میں کروڑ زندگی قربان کرا دیوار دے باروں نیزیاں تے کھڑے کیتے نے سار اور انوانا پورے ڈویژن دا مجمع پورے علاقے دے سید امتی دور تو آئے ہوئے بانیان دے مہمان بھائی جان آج بھی تھے زیارت مقام راس الحسین مسجد حنانہ چہون بھی ہے شیخ حر عاملی شیعہ محدث ہم جنہ دیکھ روایت آج بھی اتھے درجے آسے پاسے بیٹھیاں بہنا مسافر دیاں دیاں آدھت شمر لے آیا غریب دا سار اللہ اکبر اللہ اکبر میں انج نہ کھاں چلو میں دل بابا جی تو آڈا نہ دکھاواں تو جو پہلے روندے پہ میں کیوں اوکھی روایت پڑھا جی میں اتھے لکھی ہوئی انج نہیں پڑھدا اتنا اشارہ کریں نہ دیاں تے بہناں دے وے دیاں جیڑے خنجر نال سار قلم کیتا سے بے ترتیب کٹیوں یا رگا نو ترتیب دے داریا مرحبا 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 جزاک اللہ میں کروڑ مرتبہ بسم اللہ کراں میں بسم اللہ کراں کٹھے دے سار تے ظلم ہویا بہنا رنیاں مسجد نہ رنی وقت جویں دے لتھا ماما ڈٹھے پتران دے سار جن دی جھولی پتر نہیں ذرا جھولی پھیلاونا جن دی دعا مشکل ہے ذرا دعا سے نچلے آونا ماما ڈٹھے پتران دے سار بہنا ڈٹھے بھراوان دے سار ہر ماں رنی مسجد نہ رنی ڈل دی پئی آئی رات او اٹھی جیندہ 6 مہینے دا تے ایک دے آڑے ترائے واری کٹھا پتر دی سانگ تلے آکے رد جو ہاتھ ودا کے آدھی اصغر ایڈے چھوٹے بال ماما بغیر ستے کدا نہیں نیزے دلیا جھولی ایک سامت 10 راتی جنگل چما دے بغیر علمان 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 آفرین مرحبا جزاک ایک وین کردہ بزرگاں دیتے چھڑ جاندہ تا پوری آئی سارے آن رو لیا ایک وین کردہ 2 منٹ بعد قبلہ نو ممبر پہ دینا اصغر دی اممہ دا وین سن کے مسجد انجرنی جو مسجد دا نام ہو گیا حنانہ نوہ والی اگلی صبحی 13 محرم دا دن نبریہ تے اعلان ہویا علی دیاں دیاں بازار آمن معاف کرنا اس تو بڑا مسائب میں نے یاد ہی کوئی نہیں ادھوں اعلان ہوئے علی شہنشاہ دیاں دیاں بازاروں میں ترتیب کے بنی اگے سار سران دے پیچھے محمل اگے سار پیچھے محمل پھر بیادہ اگوں شہیدان دے سار تے پیچھے محمل دنیا دا آج بھی قانون ہے بھائی جان بانی مجلس چاچا دی آج بھی پوری دنیا تے ایک رسم قانون ہے انٹرنیشنل بین الاقوامی رسم ہے جو ہر بادشاہ دوجے ملک اپنا سفیر بھیجندہ ہے
سفیر دوجے ملک جو بادشاہ دی سفارت کریں دے تے کدی بادشاہ اس ملک دے دورے تے بندے پاکستان دا حکمران سعودی عرب جاوے، ایران جاوے، ہندوستان جاوے، استقبال واسطے اس ملک دے حاکمان دے نال نال بادشاہ دا اپنا سفیر پہلے اگوں آکھلوں دے سفیر استقبال کریں دے بادشاہ دا حسین ایک سفیر کوفے بھیجی آئی جیندہ نام مسلم آئی مرحبا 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 جزاک اللہ اے حق ہے گرلا کے رمن دا بیٹا مائک کھول سو ذرا میں بسم اللہ کرا میں ہزار دفعہ بسم اللہ کرا حسین سفیر بھیجی آجائیں دا نام مسلم آئی یہ اشارہ سمجھ کے ہائے کر سکو ذل حج جو پتہ لگا سو میرے بادشاہ کوفے آمنا ہے ناؤ ذل حج دی صبح آئی استقبال واسطے مسلم کوفہ دے دروازے تے آیا اللہ مان آفرین مرحبا جزاک اللہ میں قبلہ میں بسم اللہ کرا این حقائی بھائی جان میں ہزار مرتبہ جی آکھا ناؤ ذل حج نو پتہ لگا اس بادشاہ کوفے آنا ہے وفادار بلو صاحب پہ پڑھ دے ہم وفا کے ہو دیئے وفادار سفیر دروازے تے آ گیا ناؤ ذل حج تو لے کے 13 محرم تائی بادشاہ دا رستہ روک گیا بادشاہ نو دیر ہو گئی سفیر دروازے تے کھلوتا ریا جدہ 13 محرم بادشاہ دی اچھی سواری تواڈے سمجھن دا صدقے کیا کہنے بھائی میں کروڑ وار بسم اللہ کرا میں اربع دفعہ بسم اللہ کرا جدو بادشاہ دی بلند سواری تے نظر پائی تے سفیر دکھے بادشاہ اکلا نہیں پردے داران دے محمل نہ آلین سفیر پہلے اکھاں چکیاں گیتیاں وات بادشاہ دی اکھاں چکھا پائیاں بادشاہ دی سواری نیڑے آئی سفیر آلے پاسے ویک کے آدھین پر چاونی ہوئی آئیو پتران دی تیرا شکر گزار حسین احسانو دایا او جائے چولے جاکے کیتے سارے رہا میں جو میں نے رونے سفیر بادشاہ نو رو رو کے آدھائے کیوں آدھی آئی بہن او بازار دے ویچ بی بی دے دے لے دا چینے کیوں آدھی آئی لعنت اللہ علی القوم الظالمین وسلم